سراج خان جی مولانا دی فرمائش تے پھر جنگیت سنگھ صدام خان جی مولانا صاحب رضا خان جی مولانا سوجر اب تو سنگھ قابل اعتراف عاطف اے کے یوٹیوبر چینل ہے شہباز بھائی بڑائی ہوئے تمام دوستوں کو سبسکرائب بھی کرے سن اور لائک فالو بھی کرے سن سراج خان جی مولانا فرمائش تے پیارا جگیر تمام دوست نظر جے نہیں نبھامڑی سڈا دل ولا دے سڈا دل ولا دے ساکو بھلا دے جو مارنی تمام دوست ہر بیٹھتے ہیں ہمارے مہربان سراج خان سارے دوست شکریہ کھوٹا کی تو نکھو